السلام علیکم۔ مارکا، کے حال ہے؟ امید ہے خیر مہر ہوسی۔ ہک وار انج تھیا بھئی، گدڑ جیہڑا نا، او روز کہیں زمیندارے دیاں رینڈیاں کھا وینا ہے۔ تے او شودا فدری آ کے تکینا ہے تے اجڑیاں پئیاں ہونیاں۔ اگوں جیہڑیاں کجھ کھا وینا ہے تے کجھ جانوراں دی عادت ہونی زیادیاں ونجا ونجنیاں۔ او نت اے کم تے اساں نقصان گھاٹا پیا پونا ہے۔ اس راکھ کیتی تے اک دیہاڑے اس گدڑ نپ گھدا۔ نپ کے تے اس پہلے تاں گدڑے دی صحیح کر کے مالش کیتی تے وت اس آکھیا، بھائی ٹھیک ہے، ہن اساں میں سروں مرینا۔ جس ویلے اس گدڑے دیاں لتاں بنھ کے تے اس پٹھا لٹکایا نا، تاں بھائی با ہن آخری ٹائم آ گیا تے گدڑ کرینا، ماں ماریں نہیں، ماں ماریں نہیں، نہیں تاں درڑ تاں پٹھی تھی ویسی آ۔ اس آکھیا، بکی کن باہ جانے تاں میں دسینا پیاں، جے ماں مارے ہی نہ تے درے تاں پٹھی تھی ویسی۔ اس زمیندارے آکھیا، بھائی درے تاں پٹھی تھی گئی تاں میں وی لگا ویساں نا، مینیاں کو کھکھڑیاں رونیاں ہن۔ تے گدڑ تاں مویا کے یا نہ مویا تاں کے۔ اس خیر، اس آ چھوڑیا گدڑیاں، کھولیوس، نپی رکھیوس۔ پچھنا، ہاں با، ہن دس، کیکن درے تاں پٹھی تھینی؟ جانے یار، جس ویلے توں ماں مار گھتیا، تاں مینڈے کن تاں پٹھی تھی گئی ہے ہی نا۔ اونج بھاویں وسنی رویا تاں ماں تاں اس دے نال کوئی فرق نہیں پونا۔ انجے ہر گل ہے، اسی انسان جیہڑے ہن نا، او ایہہ ہی سمجھنے آں، جس ویلے اساں کوئی مشکل یا اوکھ سوڑ بننی ہے نا، اسی ایہہ سمجھنے آں، او بس ہن اخیر تھی گیا۔ تے گل ہونی بھی انجے ہر واقعی حقیقت ہے، جس ویلے بندہ مشکل وچ ہونا، اس کن تاں او مشکل گھڑی ہی قیامت ہونی ہے۔ تے اللہ تعالیٰ ہر کہیں اپنی حفظ و امان وچ رکھے تے مشکلات توں محفوظ رکھے۔ اے انجے ہر بس ماں خیال آیا، بس تساں اے ہک لطیفہ سنائیاں چا۔ اے حقیقت کہاوت ہی ہے۔ تے موسم نال نال تساں انجوائے کر گھدا ہوسی۔ اس ویلے وادی سون دے وچ اے موسم بنیا کھڑوتا جی، ساون ہے، اللہ دی مہربانی ہے، ساون بالکل ٹھیک لگا کھڑوتا جی، کن حق ہونا۔ تے اللہ کرے اے خیری دا گزر ونجے۔ بدریں تک تاں مینہ راہنے نا ساڈے علاقے دے وچ۔ تے انہاں ہی مینہاں دی بنیاد تے ساڈا جیہڑا واٹر ٹیبل ہے، او برقرار رہنا۔ اگلے سال دی اساں بڑی ہارڈ ہونی ہے۔ ہک سال اگر صحیح مینہ لگ ونجن تاں ساڈا گزارا چل ویندا۔ اتنا ہک واٹر ٹیبل اتھاں آ ویندا، بس ساڈیاں زمیناں بھی سیراب تھینیاں رہنیاں تے لوکاں گھراں چ پانی پیونے دا کھوہاں چ بھی تے بوراں تے اور جیہڑے اپنے گھرے والے بور ہونے نے، انہاں چ ملنا رہنا۔ رب راکھا، خوش رہو جناب۔